علاقہ نہیں، علاقہ ساڈا ہے، باقی کوئی لوگ نہیں، لوگ ساڈے جلے میں چندے وال اللہ پاک دے تو غرہ تھی دوینی برکت ختم تھی ویس جیرا تنیج کے ٹر دے ناسیں دے بھر ڈھان دے پتہ نہیں لگتا جی میں آج چکڑ تھے ہی پیئے بندہ ٹر رہے ہیں ذرا چکڑ ویلے کیویں جھک جھک کے ٹر دا ودے جھک جھک کے ٹر سے تا اللہ پاک ہوئی ہو کچھ راضی جی اکڑین دا ویسے وال کہیں کھائی وچ پیر ونج مرے سے کتھائیں کھاڑے چونڈا سے کتھائیں اللہ اکبر کوئی نقصان کروا سے اللہ پاک فرمین دے اپنے مٹھڑے کلام دے اندر کیا فرمایا اعلان آیا پیغام آیا قرآن آیا سونا سونا اے جا اعلان آیا لقد کان فی اللہ پاک فرمیندے او لوگوں البتہ ہے یوسف علیہ السلام و اخواتی ہی ہوں دے بھراواں دے قصے دے اندر واقع دے اندر آیات للسائلین جی اچھی سبحان اللہ نہ کو گلا خراب تھی ایسی کیوں ہے بھائی آنکھوں سبحان اللہ بار والے بھی نال تو سمجھ بار والے بھی آکو سبحان اللہ میں پڑھے میں جدان قرآن کریم چوں میں پتہ لگے واقعی قرآن سن کے بندے سبحان اللہ آدن ان الذین اوتوا العلم من قبله اذا تتلى إذا تتلى عليهم يخرون للأذقان سجدا ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا کیا کہنا ويقولون بھائی وال بات نہ کریں یہ نہیں کرنا وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا جیوے جیوے سندن میں دے اوے آدن سبحان ربنا سبحان اللہ دن آدن صدا اللہ سبحان ان کان وعد ربنا لمفعولا پتہ ایویں لگ دے قرآن دسیں دے قرآن سنن میں اللہ سبحان اللہ بھی آدھے رہ ویندن لقد کان فی یوسف و اخوته آیات للسائلین سبحان اللہ ایک یوسف تو بے اندے بھرا انہاں دے واقعے دے اندر انہاں دے قصے دے اندر انہاں دی زندگی دے اندر انہاں دے معاملے دے اندر انہاں دے جھگڑے دے اندر انہاں دے حسد دے اندر انہاں دی زندگی دے اندر آیات للسائلین مالک فرمیندے سوال کرن والے واسطے پوچھن والے واسطے سمجھن والے واسطے اللہ پاک نے سونے سونے اللہ اکبر سوال کرن والے واسطے نشانیاں بنا چھوڑن کہ جا نشانیاں سونا مالکہ کیویں حال اذ قالوا لیوسف بھرا آنج بیٹھن کلے تھی بیٹھن نکھڑ بیٹھن آنج لوک کریں چھپ کریں مخفی بیٹھن تا آدھے کیا بیٹھن اذ قالوا لیوسف سارے رل کے آدھن ایک یوسف مستیاوت ہے یہ مرسی نا دوجی گال وَآخُو بھی آئندہ بھرا نکڑا چھوٹا معصوم بلو بنیامین احب الى بینا منا ونحن عصبا زوراور اساں ہیں رڑی اساں رہن دے ہیں امان دے اساں بدین دے ہیں وہ سارے کاروبار اساں کرن دے ہیں حال اساں وہن دے ہیں وہ سارے دنیا دے کاروبار تے خرچے اساں کرن دے ہیں مزدوراں اساں کرن دے ہیں احب الى ابینا منا مالکہ دے آدھے بیٹھن قرآن دسیں دے کہ آدھے بیٹھن ساڑھے ابے کو پیارے یہ زیادہ ککھ بندوڑا نہیں کریں دے پیسے ابے کنے یہ کھسویں
میں جلے بھراویں دا حسد دے دا وال میں آدھا اسا ٹھیک ہو دے کیویں یہ بھرا ہن نا میں سمجھدا بھرا تساں جے اللہ سی میں کو دتن تو بنے بھراویں حقیقیں دی ضرورت کوئی نہیں وہ دین دے بھرا بہت بڑی بات ہے رشتہ دین بھی قانون کے رشتوں سے بالا ہے اللہ کر یاسین حیدر صاحب کو میں ایک جڑ دسم اپنا امیر ابن امیر جوید احمد شیروانی صاحب کو میں کہ یار ہر کوئی اپنی یونین بنائی پہ اساں یونین بنانے ہیں کہ کیری بھی اللہ نے ساکو حسد کنو پاک کر چھوڑی دو بھرا ہوندن ہکی چولتے باندھن ایک روجی دا گراں گندن اور دے بوٹی ایک کھادی ویندے روٹی ایک کھادی ویندے اور دے مکھن ایک کھادی ویندے لسی ایک پیتی ویندے ساکو جماعت رو طور تے اللہ نے حسد کنو پاک کر چھوڑی اللہ تعالیٰ شکر ہے تو گنی ہوں دی لیکن اللہ دا احسان ہے رب دا فضل ہے احب الیابینا میلنا ونحن عصبا الا ابانا لفی ضلال مبین آدھی میں بیٹھن ساڑا ابا جے رہے وہ تو غلطی تے ہے ضلال مبین حسد جی بھیڑی چیز ہے جو ابے دی گستاخی کروا چھوڑی سی صرف بابے دی نہیں رسول دی گستاخی کرائی سی دے دے نہیں ہوئے بدتی وائز مشرک پیراں چھیڑیا اناہن غلط تقریراں بدتی پیراں پائہن رولے قوم نو کر کے ٹولے قوم نو کر کے ٹولے کھولے ہٹ پسار تو شرک تو ہٹ من یار بدتی پتہ میں لگ دے انہاں حسد کیوں کیتے وہ چنگے بھلے اساں روز تویز فروشی کریں دے آسے روز دم پھوکے ٹھگ پونے نجوم پونے روز اللہ اکبر وہ دے ساکو مکھنیاں دے دیں لسی پتہ نہیں ایک جانگا لیا دے مسیح آ گئی ہے ساری ہٹی بند تھی گئی میں آپ سنے میں نہ اور ساکو کی مکھن رہنے بند کر بھائی نہ ساکو کی آدھے لسی رہنے نہ کوئی تویز گھنن دے نہ کوئی کش ہے اللہ اکبر ان دی درک دی دکان ٹوٹ دی گئی ہے انہیں الزام لاؤن شروع کر دیتے حسد آ گئے انہوں بھرا کنے اللہ اکبر حسادہ آگے ایک بھرا دی سیعت ٹھیک ہے تو والبی دی اللہ اکبر سیعت خراب ہے وہ حسد کریں دے انہوں امام مقتدی دے اندر حسادہ آگے انہوں اللہ اکبر دے دا جل جر شعبے دے اندر تاجر کو نہیں بھندا ملا کو نہیں بھندا پتہ لگ دے ایمیں لگ دے پننے کو نہیں بھندا پتہ نہیں تھیندہ کیا ویندے کیوں جے حال ویندے بندن اللہ جانے دنیا کو کیا تھیندہ ویندے ڈیہو ڈیئے نقشہ بیاں تھیندہ ویندے تھیندہ کیا برکت اٹھ دی ویندی ہے کیا اٹھ دی ویندی ہے جلے بھیڑاند بندے کریں دن پیچھے رزق کی تھائیں پیران دن برکت اٹھی ویندی ہے وہ خاموش رہو بھئی بارو گلی آلے یار انہیں کچھ چپڑی باؤ ہاں بھئی ہاں بھائی کیری بات تو سنے نا پیا برکت جو ختم تھی دی ہے کی میں ختم تھی دی پئی ہے بھرا دا گراں تک کی بیٹھے بھرا دا گراں تک کی بیٹھے ایک جو لکھما جو کھن دے دا بیا دے کھندا کیوں پہ یہ میں ہڑپ کراں یا وجہیں جو کئی بھراویں دی جزاد کھا گئے ان کی بھینی دی نگل گئے حسد کھا دی ویندے کنہیں کو بھڑیں جے ودے پٹیں دن کنہیں کو بھدری جے پلوتے دیں دن
इहो हसद खाधी वेंदे जले हसद आ वेंदे वल बरकत ख़त्म थी वेंदी है। अच्छा ये दसो जेड़ा बंदा बैठो है जेड़ा बंदा एक गिरां हराम दा खावे उनकी किती दिहाड़े नमाज नहीं थींदी तुसा बाहर वाले थोड़ा जा तो दसो। हाँ भाई किती दिहाड़े 40 दी आम बंदे आदन जरा एक गिरां जो हराम दा खावे किती दिहाड़े 40 दी ते जरा भेड़ नियाणी दी सारी जायदाद खावे वो तो वड्डा अहल हदीस थी गया अहल सुन्नत थी गया वड्डा उनकी नमाज़ां ही कबूल हैं वो वड्डा दुनिया दा ठक्कण दीनदार बन गया अहल सुन्नत बन गया। भिरा दी जायदाद मौजे दी तकसीम गलत नवी रमणी ते 2 फुट बन्ना टुर वेंदे हर नवी रमणी ते इया शय है वो मेरा भिरा जरी बरकत नहीं आवन दी ढेर गुलेंदे छोड़ी चट करवांदे या एक शय है बेदा हक खंदे खंदे हसद करेंदे करेंदे वो जरी ढेर आई उवा खत्म करेंदे वल बी ढेर गुलेंदा रह गए वो सारी बरकत खत्म हिको वायरस लगे राढ़ यकी खत्म फसल यकी चट आखिरी पानी नहीं सरीता तो हूँ कणक गंदम खराब थी खराब नहीं थी रेट ना रेट वाले दी कोई बात है ना बारिश वाले दी कोई बात है ना पानी वाले दी कोई बात है ना अमरीका साड़ा कोई रिस्क घटा सकते ना मुशर्रफ घटा सकता ना जरदारी घटा सकते मेरा ईमान है रिस्क ऊं वाले घट दे जिमें यूसुफ अलैहिस्सलाम दे भिरा गैरती बनियन रिस्क घटा गए अहब्बु इला अबीना मिन्ना व नहनु उसबा इन्न अबाना लफी वलालिम मुबीन। आदे बेटन कोई इहो जी जाई होंदी है जिथा सुभान अल्लाह नहीं अखींदा वालो ना तो मेरा बनसी अहब्बु इला अबीना आखन लगे साडा अब्बा उन्हां नाल ढेर प्यार करेंदे लिहाजा साडा अब्बा गलती ते के अल्लाह पाक फरमेंदे वल आखन लगे हुन करूं ते क्या करूं अब्बे को तो मार नहीं से सकदे हुन कै को मारूं ए आखन लगा एक ब्लड प्रेशर दा मरीज बैठा कौन बैठा अल्लाह बचावे ब्लड प्रेशर कनो भी पहले भड़कन पाए वेंदन क्या करन भड़क दन जी भाव दी भड़कदी हो पिछे माफिया मंगदे वदे पिछे दी माफी कनो पहले बंदा भड़के ना झड़के ना पहले बंदा अपने अंदर हौसला पैदा कर गिने छुलके ना पहले बंदा अपने अंदर हिम्मत पैदा कर गिने बड़ा दिलेर बड़ा बहादुर होंदे जरा बदला भी घिन सकदा होवे जवाब भी दे सकदा होवे वत भी बात को रोक गिने पहले झगड़े चा करेंदल पीछे फैसले वदे करेंदल मिलता करेंदल एक एक दे अल्लाह अकबर एक एक दे नाल वन के बातां सुन दिल ताने सुन दिल वत फैसले करेंदल पर जेरी शे एक दफा कटीज वन्ने दिल च अल्लाह अकबर कोई ना कोई बात आई वेंदी है मेरा भिरा हौसला पैदा कर इवें हौसला पैदा कर जिवें साडे नबी करीम को कई वेले शायर कहंदल कई वेले शायर कहंदल कई वेले दीवाना कहंदल कई वेले पत्थर मरेंदल कई वेले जख्मी करके जमीन ते अल्लाह दे रसूल करीम बेहोश हो के लेट वेंदल वत भी फरमेंदल अल्लाहुम्मा हदी कौमी फइन्नहुम ला यअलमून तू भी में किता करते को भिरा कई वेले तंग करन बिरादरी तंग करे या रिश्तेदार तंग करन अल्लाह बिया सारे नाल कोई नहीं जंग करंदा साडी आपत दी मुक्सी तां वड्डी जंग नू सस्ती थींदी पई मुकदी है कोई बरकत तहूं त्रुटी लाती है वड्डी जंग मां धी दी है वड्डी फतह जंग भिरावें दी थींदी खड़ी है
اوپرے نال سلائے اپنے نال بھڑان دے رسول کریم صلی اللہ علیہ وسلم قطع رحمی تو منع فرمائے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَصَالُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا اللہ کنے سوال کرو صلہ رحمی کرو اللہ کریم بے شک دنیا دے اندر جے فیصلے فرماون والا ہے کہ جے فیصلے کروین دے جی میں اللہ پاک فرمین دے آدم علیہ السلام دے ایک بھرا آدم علیہ السلام دے ایک بیٹے نے حابیل نے قابیل کو قتل کر دیتے حسد دی وجہ کنو حسد آئے اللہ اکبر وہ بدبختہ بن گئے بے برکتہ بن گئے جے تنی گناہ تھیندا راسی قتل تھیندا راسی وہ جتنا گناہ قتل کرن والے کو گناہ تھی سی وہ تو نہیں اتنا گناہ منڈ بدھن والے کوئی تھیندا ویسی تو بھی حسد دا بنیادہ نہ رکھیا کر اپنے دل اندر حسد کڈ گن عداوت چھوڑے بغاوت چھوڑے حسد دو چیزیں نال جائز ہے مقصود کیوں جا حسد جڑا جائز ہے توجہ کرو بھائی چلو بھائی توجہ کرو تھوڑا جا چھوڑ دو مشین چھوڑ دو دیتی کو اللہ تک جزائے خیر تو سب توجہ کرے سنو حسد دو چیزیں نال جائز ہے او کیرا پہلا حسد جائز ہے جو اے چھوٹا بچہ تھی کریں 7 سال دے معصوم مرکز توحید تو قرآن کریم دے حافظ بن گئے اللہ اکبر تھا تمن چٹ کرنا لے 70 سال دے انہیں کو کلمہ نہ آوے کھا کھاتے پہ تھیندے تنر ڈنگرے نال پہ تھیندے ڈنگر عجیب بات ہے کھا کھا کے اتنا حال بن گئے کہ ہن سننی دے نہیں مرحبا الحمدللہ بھائی فضل شیخ ساڑھے برادران مشائخ عزیز اسامہ حافظ عبدالکریم صاحب حفظہ اللہ تعالی تشریف گھنین جو ڈویژن ڈیرہ غازی خان اہل حدیث یوتھ فورس دے صدر ہیں اور دوجے ساڑھے فضیلت الاخ بھائی حسین بھائی جو شیخ محمد عمر صاحب دے صاحبزادے ہیں دعا فرماؤ اللہ تعالیٰ انہیں کو جزائے خیر عطا فرماوے کیری بات میں سننا بھی ہاں 70 سال دے بڑھڑے کو کلمہ نہیں اندہ اتھا 7 سال دا معصوم پر رہے نا چوک چرٹا مرکز توحید دے اندر 7 سال دا معصوم قرآن دا حافظ بن گئی تھا 70 سال لے کو کلمہ نہ آوے اے حسد جائز ہے کیرا حسد جائز ہے جو بلو اتنا معصوم چھوٹا بال وہ قرآن دا حافظ بنے میں نماز تی یاد کراں یہ غیرت جائز ہے کیری غیرت بھی جائز ہے کہ ایک بندہ وہ کو اللہ نے مال دیتے کیا دیتے مال دیتے وہ مسجد بنا دیں دے کیا بنا دیں دے یا مسجد اندر فنوس لوا دیں دے یا مسجد یا دین دے کئی معاملے خرچہ کریں دے بیا بندہ بھی اندر نال حسد اے کر سکتے غیرت کر سکتے بھی میں ہی میں خرچ کراں این دے علاوہ بیا کوئی حسد جائز کوئی نہیں بلکہ اللہ پاک نے قرآن کریم کے اندر اپنے رسول کریم کو دعا سکھائیے وَمِن شَرِّ حَاسِدٍ إِذَا حَسَدْ سونیا تو ہی تیڑے امتی بھی صبح و شام جرولے قرآن پڑھن یا شر حاسدین دے حسد کنو پناہ منگ دے رہے ونجن شرارتیں دی شرارت کنو ہر ویلے اپنے اللہ دی عام شام جندے رہے ونجن پڑھیا کرو وَمِن شَرِّ حَاسِدٍ ساڑا وڈا حاسد ہے شیطان شیطان جلے دے دے مواحد بن گئے پیچھے ہی دیکھنے شرک نہیں کرویں دا ایک وعدے تو بھیڑ دا حق کھا جا ہی دیکھنے شرک نہیں کرویں دا ایک وعدے تھوڑا جا جھیڑا لا جا کیا تھی سی
ساڑے موحدین ضرورت ہی وقت اتفاق دی، اہل توحید شرک نہیں کریں دے، یہ کیا کریں دے؟ آپت دی بھیڑان دی نہیں چھڑیں دے۔ وہ آدھے اساں مقابلہ کرے سوں بھئی عبدالرحیم دا، عبدالرحیم تو پہلے ہریا ہویا ہے، کمزور آدمی ہے، مقابلہ کرنی تو کافر دا کر، پہلے طرح بھیڑا ہے، دست بردار ہے بھئی۔ اللہ تعالیٰ فرمیندے جرے ویلے بھیڑ دن وال اینجے بھی ہوندن اکھڑی کوہاڑی گل بندن تا دیکھن اقتلو یوسف، کیا دے پہ اقتلو یوسف او اطرحوه ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعده قوما صالحین۔ بعد حج پڑھ سوں جا کیا کرے سوں سالے بنوے سوں، سالے دا مانا نیک خوشبخت نیک سالے بنوے سوں، قوما صالحین۔ پہلے ایویں کیتے نے بھین نیانی دا حق جا کھا دینے، پچھوں کو آکھے نے سا حج تے جل دیں کٹھے، بی بی تے کو حج کروا دینے یا چلکا گنوا دینے، کوئی انصاف نہیں۔ مالک دی بارگاہ دے اندر والوزن یومئذ الحق، اتھا تول دے وچ چنگ چنگ تلسی و چنگ چنگ تلسی، ہر تول دے نال تکرار ہو سی، کوئی ہو سی اپنے فکر دے وچ، کوئی اپنے آپ خوار ہو سی، کوئی خوش قسمت کوئی بد قسمت، ایک بھیڑ بھریا بازار ہو سی، جڑا سا اتھا تول دے وچ گھٹ پوسی، او ہوں ویلے دیونے دار ہو سی۔ حج ایندہ حسن نمازہ ایندہ حسن، حج ایندہ حسن نمازہ ایندہ حسن، تلاوتہ قرآن کریم والا ایندہ حسن، خیراتہ تو سخافتہ ایندہ حسن، ایکی دی ودا ہوسی نیکیاں ایندہ حسن، چاہ کے دکھتاں کہہ کو ایندہ پیا حسن، جیندہ حق کھا کے آئے، جے کو دھوکھاں دے کے آئے، جیندے نال فراڈ کر کے آئے، جیندے اللہ پر زمینہ کھس کے آئے، جے ذاتہ مار کے آئے، وہ کو سارا نیکائیں دا چاہ کریں دیتا ویسن۔ اللہ پاک فرمین دے والرسول کریم نے یہ بات سمجھائیے، اگر نیکیاں واتوی اینجا کھٹ ویسن والوں دے گناہ چاہ کے ہی دے حوالے کی دسو اس دنیا میں تو کہتے ہو کہ مر جائیں گے، اس دنیا میں تو کہتے ہو کہ مر جائیں گے، ارے مر کر بھی چین نہ پایا تو کدھر جائیں گے، مر کر بھی چین نہ پایا تو کدھر جائیں گے۔ اقتلو یوسف، آدن یار میری گال سنو، یا ایکو قتل کر دیو یا ایویں کرو، اوِطْرَحُوهُ أَرْضٍ يَخْلُ لَكُمْ وَجْهُ أَبِيكُمْ وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ۔ یا کی تھئی رو لاؤ جنگل ہے، اللہ رو لاؤ دے کئی طریقے ہیں۔ سارے مسلمان دے بچے کو جہاز بنایا ویندہ پہ، پرے نہیں لڑنے دے، اتھائیں پوڑی چا پی لینا، کیا کرنا؟ دو چار جہاڑے مفت سگریٹ پلائی، پچھوں آپ اڈرتے ودن، جرے اڈرتے ودن جہاز بنے پہ انہیں کو رولان دی ضرورت ہے، یہ تو میں رول گئے نا، یہ حسد دے، اچھے خاندان دے زمیندار لوگیں کو جوا سکھے سن، کیوں؟ بلی یہ دولت چٹ کرن، انہیں کو نشے سکھے سن، نیکوکار لوگاں دی اولاد، موحد لوگاں دی اولاد، شب زندہ دار لوگاں دی اولاد کو برباتی دے سبق دے سن، کیری وجہ کنوں کہیں طریقے نال ساکو کوئی نیکوکار بندہ تانا نہ دے وے، پیچھے کیا سن ساکو روز سمجھیں دا اسا ہی دے پتر کو سکھا کھڑا ہے، ہون دیکھا گال کرے۔ اللہ تعالیٰ فرمینے بابا دیکھو کارے، یا بنیا ارکم معنا ولا
تو بیٹا گناہگار نہ فرمانے اد قال ساوی الی جبلی یاسمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین۔ مالک فرمیندے ایویں بات بنی، باپ سمجھا 950 سال قوم کو تو اپنی اولاد کو اپنی ساری برادری کو سمجھیندہ رہ گئے، لیکن جیرے بیٹے کو غلط متاں لگے ہوئے ہیں وہ ابے دا نافرمانہ دے میں پہاڑاں تے چڑھوے ساں، پر مالک جلے تغیانی انندے فی تغیانہم یعمہون، این جی تغیانی ہے جی پکڑن دیئے چیتے گردان کر دین دیئے، کیویں گردان کرن دیئے جائیں ویلے جند نکلن تے آسی رب جبار دی چڑشا پھاسی اوے کم ناسی اے مات ماسی رل مل کرے سنی دھاڑ پکار بسی میں رب دی طرفوں جلے آئی پکڑ ان بطش ربک لشدید آئیے پانی دی چھولی تغیانی آئیے رسول دے پتر کو پکڑ کے پانی دے اندر اللہ اکبر غوطے ملن شروع تھی، نافرمان غلط متوں لگنا لے۔ خیال کریں تیرے ماں باپ دے حاسد جنہ شکست کھا دیئے ساڑھے بزرگاں تو اس سا کو شکست دیونا چاہتے ہیں، ساڑھے معصومہ کو گندی مت دیکھ رہے ہیں۔ پاکستان دا قانون تے ہا سگریٹ نوشی صحت کے لیے مضر ہے، قانونی ہوا نا وزارت صحت، انگریز نے والی یہ سگریٹ دے کئی نام بنا کری یکے انگلش ہے والتے کو پلائیں یادہ ودے مہنگائی ڈاڑھی ہے تو کرا کھیر پینا ودے مہنگائی ڈاڑھی ہے تیرے کنے کرا دیسی کی ہوئے مہنگائی ڈاڑھی ہے، مہنگائی ڈاڑھی ہے تو فضول خرچی ڈاڑھائیں برکت تو ختم تھی گئی ہے۔ اڈو مہنگائی ہے اڈو 50 روپے دی روزانہ سگریٹ پیندے، اماں دا بوچھن کو نہیں سی پوتر روزانہ چٹکیا مار مار سگریٹ پیندے بے کو صلاح ودم رہندے، ابے دی جتی کوئی نہیں سی اے روزانہ جناب اللہ اکبر بے قسم دے نشے ودا کرے دے، اللہ عقل دے دے۔ حاسدین نے حسد کی دے اللہ پاک فرمین دے اے جا حسد آئے والوڈا بھرا بیٹھا، مہاندرے دے مہاندرے بھی ہوندر، دھنترے دے دھنتر بھی، سچارے دے سچار بھی۔ ایک وڈا کھل لگے قال قائل منہم لا تقتلوا یوسف، یار خیال کرائے مرائے نا قتل چھپتا نہیں رہندا تو چپ کر بھائی بارو من بارو میری عادت ہے جرا علاوے میں واز دیا زیادہ کرنا ان ہی دی وجہ کنے چھڑے نا تو میں گناہ تھی سی، اللہ پاک تو کو جزائے خیر دے وے، سارے توجہ کرو۔ اقتلوا یوسف پھرا آدھے کھڑے نہیں کو قتل کروں بیا وڈا جرا ہے وہ کیا آدھے مارو نا کیا کرو کہیں طریقے نال سارے رل کہیں دا چولا چھل گنوں یہ کو دھکا دے ہوں کھوئے ایک دا نا ہی نہ بنے سارے ہکو جائے تھی کروں یہ سارے مار کا ہکو جائے پہ تھین کیویں لیکن وہ ملک سارا سودتے ہیں کیا ہے کہ نہیں سارا ملک سودتے اسا سود نہ چاہوں مولی میں آدھے ہٹکیں دے وطن مولی آکے آپ سود چاہتی پہ نتیجہ اے نکھتے ہون نہ ملک برکت ہے نہ ساڑے ہی نہ بھرامے کنو برکت ہے برکت ہائی حلال ہے برکت کتھا آئی انہیں برکت گولی ہے سود ہے چون برکت گھن کی دیوے جیری گندم چاہتی سی جیرا سود چاہتی کھڑاؤ پورا نہیں تھیا اویں دا اویں کھل دے کھل نہیں سکتا رون دے شرمندی سی
ملک صاحب باہر تو چاہتی ہے وہ ہاں دا باہر چاہتی سے خوار تھے سود پورا نہیں تھیا وہ کنے گئے حرام حرام ہوندے برکت حلال چاہی تو حلال کھادا نہیں جدی وجہ کنوں حرام جے رہے تیرے باقی رزق حلال کوئی حرام کر گئے میرے واز دا فائدہ تب ہیں کہ بھرا میں دے کھیر کھنڈ تے شیر شکر تھی ونجن میرے واز دا فائدہ تب ہیں کہ بیات میری بات نہ سن دے تو نہ منے دے جرے مواحد مسلمان ہیں کم از کم سود کنو توبہ کر گنن میرے واز دا فائدہ تب ہیں کہ برکت کنے گئی ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى مالک فرمیندی أَعْرَضَ عَنْ ذِكْرِي جرلے بندے اعراض کریں اللہ دی یاد کنو نماز کنو انکار کیتے نے روزے کنو انکار کیتے نے مساجد کنو انکار کیتے نے مدارس کنو انکار کیتے نے اللہ دے ذکر کنو اللہ دی یاد کنو اللہ اکبر میں ہن بات رسنا ایک بات انہیں کوئی یاد ہے نہ اللہ دی تعریف یاد کوئی نہیں جلے اللہ دی توحید کنو انکار کی دینے وال اللہ پاک برکت کھس کی دیئے جلے اللہ پاک دی نماز کنو انکار کی دینے وال اللہ نے برکت کھس کی دیئے وال جلے دنیا دے اندر اللہ تعالیٰ دے قانون کنو قانون دی یاد کنو انہیں انکار کیتے قرآن دے فیصلے کنو انکار کیتے والمالک نے برکت کھس کی دیئے آرزان ذکری اعراض کریں دے گئن انکار کریں دے گئن قرآن ہے کہ انصاف کر یہ کہ ناپ تولج ڈنڈی نہیں مرندہ تو پوری تھی نہیں شیطان ہی کو پڑھا چلے بجاجی گاز گدی بیٹھے ہوں دے اندر ڈنڈی مرندے ترازو والا ترازو کی دی بیٹھے ہوں دے اندر اپنی اٹکل بیٹھا رکھیں دے ملاوٹ اتنا کھانڈ جو گھن ہے غریب وہ گھل دینا ہے تلے سوجی ہے کھانڈی جو سوجی نکل ہے سوجی سستی ہے چینی مہانگی ہے غریب شدہ دو نمبر معاملات جلے نیتاں کھوٹیاں تھی ونجن وال برکت اٹھی نیتا اللہ اکبر مرادہ اونلے تھینن جلے نیت خالص ہوئے والمرادہ حاصل ہوئے او نیت خالص بناؤ اللہ اکبر اللہ تعالیٰ رزق دے سی کیا دے سی کہیں جا رزق دے سی ایک بندے واز سنیا تو کوئی فقیر واز کھڑا کریں دا بلی اللہ رزق دیں دے ہر کہیں کو دیں دے نکمہ بندہ ککھ بن ڈوڑا نہ کرنا وہ کہ مولی آدھا اللہ رزق دیں دے میں نہر دے کنارے پھرن پہ گئے تو آجا تو دو نہر ہیں ترہ ترہ اللہ پھر داویں دے ڈٹھے پراٹھا تر داویں دے کیا تر داویں دے تو سن بیٹھے نراز تھے ہو کیوں بھائی کیا تر داویں دے کھندے رہن دے ہو کتھا نصیب تھی نے ڈالتا ہے پراٹھے کی تھوس جلتی نال درک کے تو میں اٹکل کی تھی سی پراٹھا کٹ کی تھی آخر مولی دا واز چنگا ہا تینکی فل تھی پوے تو واز چنگا ہے کس لگے تو واز چنگا کوئی نہیں والدو جنی واتی میں ٹردا گئے بلندہ رہ گئی یار کالتی تھا پراٹھا آج ہے کوئی نا پر ان گئے ایک بٹڑی مائی جری ہے وہ پھٹی دے اتے وہ روٹی رکھ کے سٹیں دی پہ آئی نہر ہے اکھا لگے کھڑی کھڑی اممہ بی بی کھڑی میں پڑے دے مجھے تو کیا کر سکتا کل میں کھادا ہمیں کیا آدھا دے کل میں کھادا وہ اممہ بی بی آکھن لگی ہے گالا بھولا کملا بندہ یہ پراٹھا تھا لیکن حکیم دے شے میرے جوان کو نکی پہ یہ دمبڑی
سمجھیں ہو ہوں سریکی میں کو بولنی پندی ہے بیلی کھکھر ملا نکتا پہ کیا نکتا پہ کھکھر ملا یا ایویں نکلو پھوڑا نکتا پہ اردو پھوڑا ہے وہ پھوڑا نکتا پہ حکیم آ کے این دے اتے پراٹھے بدھو تو اے جڑا پھوڑا ہے نرم تھی سی کیا تھی سی وہ پھوڑا ہوندا پوں والا کتلا میں تو سٹے نیام چلو کہ مچھاں کھوسن کہ جانور کھوسن تو جانور ایک نو اے جا گندا ہی تو پیندہ رہ گئی عجیب بات ہے اور عجیب مسئلہ بن گیا یہ پریشان تھی آپ والی سٹ کے جا پیچھا کہ لگا مولی دا آواز ٹھیک آ جو کیویں جو جرا کام کرے وہ کو سچے پراٹھے مل دیں جرا کام نہ کرے نکمے کو پوں والے پراٹھے مل دیں نکمے کو کیا مل دے وہ کام کرے سو تو کھٹ کھو سو کیا کرے سو سب تو بڑا کم ہے تعلیم حاصل کرو کیا حاصل کرو تعلیم حاصل کرو دیکھو نا یہ ادارہ ہے یہ مدرسہ ہے اور کل بنے تھوڑے اساتذہ کرام ارشاد صاحب قاری یاسین حیدر صاحب سبحان اللہ قسمت آلیں دی قسمت جاگ دی میں دی ہے بد قسمت اوہیں ودن گیٹی نے کھید دے اوہیں ودن چدے چاہتی اوہیں ودن تاس دے پنے چاہتی قسمت آلیں دی قسمت سدھر دیئے اساں خیر خائی دے پروگرام کرنے ہیں یہ پروگرام توڑی وسطی دے اندر علاقے دے اندر این واسطے کیتے سے جو تو کو بخت دا طریقہ رسوں بخت دا طریقہ ایویں روزانہ نماز پڑھو بخت دا طریقہ ہے روزانہ حلال کھاؤ بخت دا طریقہ ہے کہ دوجے دے حق تساں دعا کرو تو آڑے حق پہلے قبول تھی سی ویندی جب بندہ میں سڑے بھنی جے ویندا کہیں دا آواز سونا ہے تو ملہ برداشت نہیں کریندا کہیں دا مال ڈھیرے تو تاجر برداشت نہیں کریندا کہیں دی اللہ اکبر وہ پتہ ہی میں لگ دے کہیں کو اللہ نے صحت چنگی دیتی ہے تو بیا بیمار برداشت نہیں کریندا پل برکت کوئی نہ پوسی برکت دا سونا طریقہ کیا ہے یا ایوہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا قال الله تعالى يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم برکت اونویلے پندی ہے جلے بندہ تقوی اختیار کریں دے جرا مان کرے ودا برادری تے مان ہے دولت تے مان ہے ایک ایک معاملے وچ نا وہ مان نہ کر ای دنیا دا اے دنیا نال نہ نیسے تو اے دنیا چار ڈیہاں دی ہے اے دنیا چار ڈیہاں دی ہے وچ قبر دے دیرے لے سے تو یا ایوہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ یا ایوہا الناس انا خلقناکم من ذکر وانثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم برکت کی میں مک دیئے بھرا کچھ لے کھوئے سٹ ہیں پیچھے دانے مک گئے کیا تھی گئے نے وجہ تدبیرہ کیتے نے پیچھے خالی بوجہ چاہتی وجہ نے کیا چاہتی وجہ قرآن پاک نے سنگھ نے پڑھیا کر سورت یوسف ہے
بھرا نال بھڑاند کیتی نے پیچھے کیڑی شے مک گئی نے دانے مک گئے گندم مک گئی ہے اٹا مک گئے حکومت اتنا سٹور کیتی پئی ہے پچھلے سال اللہ کیڑے پہ کھندن اتنا گندم لاتی ہے تھی پاکستان ہے لیکن برکت کیوں ختم تھی ہے ساجا بھڑاندہ ہی ختم تھی سن تو برکت ہی اوسی ہمیشہ تو چاہدی رزق ود پوے تو چاہدی مہنگائی ٹل پوے تو چاہدی گندم سستی تھی وے والوں دا طریقہ یہ ہے کہ ہمیشہ اپنے کروں دوجھے بھرا کو چنگا سمجھ اور جتنی تو کس کھندا ویسے اللہ پاک تے کو انشاءاللہ وعد و وعد کریندا ویسی وعد و وعد کریندا ویسی میں ایک بندہ ڈٹھا میں اپنے شہر دا اپنے خاندان دا وہ بھین دا حق کھا دی گئے نتیجہ یہ نکتے جلے وال اون دے پترہ ہیں اون دی ساری جائیداد اون دے جیندے ویچی نے والوں دا ٹکر ہوں ہمشیرہ دے گھروں اندا ہوں دی روٹی کہنے گھروں دی اوے بھڑیں جے روٹی چاہتی ودے ہوندے ہیں تو اوے مامے کو اللہ اکبر چار پئی جوڑ پہ دیندے ہیں وہ پتر پوچھ دے رہا نو ملک خان سردار کو کہیں دے حق کھاون نال بخت نہیں وددا کہیں دے حق دیون نال حق اللہ پاک برکت لا دیندے تھوڑی کوئی وعدہ کر دیندے آخری اپیل یہ ہے تمام بھراویں کنوں بزرگیں کنوں کہ بھائیو حلال کھاؤ اللہ دا ذکر کرو آخرت دا فکر کرو مرن دی تیاری کرو اپنے کنوں دوجھے مسلمان کو بہتر سمجھو اور اپنی اولاد تے ترس کھاؤ کیا ترس کھاؤ کہ مرکز توحید دے اندر تواڈے بچے کو اللہ دے فضل نال ایم اے اسلامیات ایم اے عربی قرآن پاک دا حافظ بنایا ویندے فی سبیل اللہ پڑھایا ویندے اتنا مہنگائی تعلیم کہ غریب دا ٹکر کوئی نہیں وہ دیکھنے اتنا فیس پہ گندن لیکن وال اتنا وسعت کہ دینی مدارس دے اندر وہ ہر شے مہنگی وے قرآن دی تعلیم مفت ہے سستی ہے بلا معاوضہ ہے میں تو کوئی مشورہ دے ساں کہ اگر چاہندے وے وقت تھی وے ور آپ قرآن پڑھو بچے کو قرآن پڑھاؤ بیٹیاں کو قرآن پڑھاؤ ادارہ کلیت القرآن دے اندر کلیت البنات دے اندر کتنا سینکڑیاں بچہ عالم بن گئے حافظ بن گئے قسمت آلیں دی قسمت جاگ پئی ہے لیکن بد قسمت سچیندے رہ گئے انہوں نے دھیری بھیڑی وہ کلمہ نہیں پکا سکیاں ترجمہ نہیں پڑھ سکیاں سارے بھائی اپنے آپ تے ترس کھاؤ اپنی اولاد تے ترس کھاؤ اور اپنی آپ کو تبدیل کرو تعلیم دی طرف گھننا ہو علم دی طرف گھننا ہو والدی کھائے کہ اللہ پاک کی میں وقت لیندے اللہ پاک اسا سارے کو دنیا آخرت دے بھلائیں دے نال مالا مال فرماوے اللہ پاک کنو خاص دعا کرو اللہ سارے سارے دے نیک ارادے پورے فرما آخری اعلان ہے آمن والا جمعہ مرکز توحید دے اندر حافظ ظفر اللہ خان صاحب داد فتیانہ والے پڑھے سن اور دوجھا جمعہ مرکز توحید دے اندر محبوب عوام قاری یاسین بلوچ صاحب جو معروف خطیب ہیں 21 مائی والا جمعہ یعنی دوجھا جمعہ بنسی ایک جمعہ آج ہے ہی دے بعد والا جمعہ حافظ ظفر اللہ صاحب پڑھے سن بیا جرا جمعہ اسی وہ قاری یاسین بلوچ صاحب پڑھے سن میں تمام احباب کو دعوت دینا کہ مرکز توحید دے اندر 12 بجے انشاءاللہ خطبہ جمعہ دا آغاز تھی سی سارے بھائی شرکت کر کے ثواب حاصل کرو ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وآخر دعوانا ان الحمد لله رب العالمين